پڑھن دا پہلا فائدہ امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم دے سینے تے قرآن آیا لوگوں قرآن پڑھن دا پہلا فائدہ اے ہوئے گا جڑا بندہ قرآن نو پڑھ دے قرآن نو یاد کر دے قرآن نو سن دے سناندا ہے او دے دل دا زنگ اتر جایا کردا ہے او دے دل نو سکون مہیا ہو جاندا ہے او دے دل نو آرام مل جایا کردا ہے او دے دل نو سکون مل جایا کردا ہے اللہ اکبر کبیرہ سن سن سونے امیرا مالک کائنات دا قرآن بولیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن میرے پاک پیغمبر دے سینے تے قرآن آیا لوگو اللہ دے ذکر نال دلاں نو سکون ملیا کردا ہے اللہ دے ذکر نال دلاں نو آرام تے اطمینان ملیا کردا ہے